دنیا والیو دن چڑیا میرے امام علی مقام امام حسین نے نماز فجر تو بعد فرمایا اے میرے پتر علی اکبر جی بابا فرمایا ذرا جاؤ میدان دا نقشہ ویکھ کے آؤ اوے سید علی اکبر میدان وچ گئے نے ایک بی بی برخا پوش خاتون میدان نو پہ صاف کر دیئے اوے سید علی اکبر نے آواز دیتی بی بی کون جواب نہیں آیا پھر آواز دیتی بی بی کون جواب نہیں آیا تیسری آواز دیتی بی بی کون جواب نہیں آیا علی اکبر آندے نے میں مڑ کے خیمیاں وال ویکھی آئے شاید میرے بابا حسین آندے ہون لیکن نہیں نظر آئے میں دوبارہ ادھر دھیان ماری ہے مینوں خاتون بھی نظر نہیں آئی اوے علی اکبر واپس آئے امام مصلی تے بیٹھا وظیفہ فرما رہے نے اوے میرے امام نے فرمایا علی اکبر میدان ویکھ آیا جی آقا ویکھ آیا میرا بیٹا کی ویکھیے اے بابا ایک بی بی برخا پوش خاتون اپنی چادر دے نال میدان نو پہ صاف کر دیئے اے بابا نے آواز دے کے پوچھئے بی بی کون جواب نہیں آیا 3 دفعہ پوچھئے جواب نہیں آیا اوے میرے امام دی اکھاں وچ آنسو نکل آئے اوے علی اکبر آندا بابا روئے کیوں فرمایا پترا او میری ماں فاطمہ الزہرا سی اپنی چادر دے نال میدان نو پہ صاف کر دیئے ایتھے میرے پترہ نے لیٹنا ہے میرے پترہ نو کوئی پتھر نہ چپے اوے دنیا والے حضرت میرا امام علی اکبر نال گفتگو پہ کر دینے ادھر ظالمہ نے تیر بھیجی ہے او تیر جدو آیا ایک غلام اگاں بدیا ہے جدہ نہ ہو رہے جنہوں رات دی معافی مل گئی سی امام دے خیمے دی آگئی جنہیں رات دی معافی منگی ہے قریب ہو کی آندہ آقا اجازت ہوئے انہوں میں جواب دیا میرے امام نے فرمایا ہور ٹھہر جا میرے امام نے اوے خطبہ ارشاد فرمایا سواری تے سوار ہو کے فرمایا اوے یزیدیو کچھ تے خیال کرو میں سیدہ فاطمہ دا پتر ہاں علی دا لالا اوے میں نواسہ مصطفیٰ ہاں آواز آئی حسین تیری تقریر نہیں سننی یزید دی بیعت کر لے یا جان دین واسطے تیار ہو جا اوے میرے امام نے آکھیا اوے دنیا دے کتیا سن لو ایک کوئی شرط ہے نانے دا دین رہ جائے او دی یہان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں چوکج حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے حضرات کربلا دا میدان ایک خونی منظر پیش پھر کر رہے ہیں کدلے جابری شہزادے گئے کدلے حضرت حنزلہ گئے کدلے جناب حضرت ہور بن کے گئے ہور پہلا خالی ہور سی جدو سید حسین دی غلامی چاہیا پھر حضرت ہور بن گئے حضرت ہور اپنی جان دا نظرانہ دیتا کدلے واہب بن قلبی نے اپنی جان دا نظرانہ دیتا حضرات گرامی توجہ دیا آجائے میرے امام علی مقام دے پھر غلامہ وچوں اے سارے غلام گئے نہیں اوے دنیا والے ہو میرے امام علی مقام دے ننے بھانجے اونا محمد بھی کربلا چ شہید ہوئے نہیں اوے جدو میرا امام اپنے ننے بھانجیاں دیا لاشاں لہے گئی اوے لاشے لے کے امام خیمے وچ آئے نہیں لاشے رکھ دیتے نہیں امام خیمے چو باہر آگئے سیدہ زینب دوسرے خیمے چو اطلاع ملی بچیاں دے لاشے آئے نے اور سیدہ زینب پتران دے لاشے کو لائی ہے اکنو دائیں لٹا لیا اکنو بائیں لٹا لیا اوے مسلم مسجد سیال کوٹ دے اندر ہونا لیو
چھوٹے چھوٹے بچے نے اوے لوگو سیدہ زینب اپنے دوواں پترانو ایک دا نام ایک دا نام محمد ہے او ایک نو دائیں ایک نو بائیں لٹا کے آندیو میرے بچیو میں تواڈا کس طرح شکریہ ادا کرنا تسا ماں دے حکم دی لاج رکھی ہے منو پتہ ہے تواڈیاں عمرہ جنگاں والیاں نہیں تسی تیر نہیں چلا سکدے تسی نیزے نہیں چلا سکدے پر میں تانوں ٹور بیٹھیاں منو تسا سرخرو کر چھڈیا ہے ماں نال کیتا وعدہ میرا وفا ہو گیا ہے میری ماں زہرا میرے تے راضی ہو گئیاں نے ہزے گفتگو کر رہیاں نے خیمے دے دروازے چو آواز آئی آقا حسین اندر آؤں لگے نہیں سجدہ زینب اٹھ کے بہ گئیاں نے امام پاک اندر آئے نے بیکھیا سجدہ زینب دی آنسو چل رہے نے کوئی چیخ و پکار نہیں خیمے تو باہر آواز نہیں گئی سجدہ زینب دی آواز باہر نہیں نکلی انسوان نال صرف رو رہیاں نے اوے دنیا والیو امام اندر آئے سجدہ زینب رو رہیاں سن امام نے انج کر کے سر تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے آکھیا نی زینب تینوں کیا سی صبر کری پتر نہ بھیج جے بھیج بیٹھی ہیں ہن صبر کر لے اے منو پوچھ حسین تے کی پئی بیت دیئے اے سجدہ زینب اٹھ کے کھلو گئیاں ہاتھ بن کی آندیاں نے اے میری آقا حسین اے میری آقا میں پتران دے جان دا غم نہیں بھی کر دی اے میرے آقا حسین میں پتران دے جان دا غم نہیں بھی کر دی میری آقا میں تے جڑے آنسو میرے نکر رہے نے اللہ دا شکر پہ ادا کرنیا میری اللہ نے میں زینب دے پتران دی قربانی قبول کر رہی ہے اے میری آقا میں تواڈے نال مدینیوں وعدہ کر کے نکلی تھا جتے تواڈے پتر جان گئے اوتھے میرے بھی پتر جان گئے اے میری آقا اسلام نو پروان چڑھان وچ اد تواڈا ہونے اد میرا ہونے مراد ہے وے جتے تواڈے پتران دا خون لگے گا اوتھے میرے پتران دا خون بھی لگے گا اوے دنیا والیو اسلام نو پروان چڑھانے وچ نہ سجدہ زینب نے کوئی کسر چھڑی ہے نہ سید حسین نے اج اسلام دیاں جنیاں بہاراں نے اوے کربلا دے شاہ سوار دا صدقہ ہے حضرات یہ داستان بڑی طویل ہے میرے بس دی بات نہیں اس درد بڑی داستان میں اپنے لفظاں میں اتار سکا انشاءاللہ آئندہ جمعہ بھی کرب و بلا دے حوالہ نال چند ساریاں گزارشات زندگی سے تو ہی طرز کرانگا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا